آباد بسم اللہ بسم اللہ چمک دے دمک دے نور بار زیا پاش روشن روشن تاباں تاباں مکھڑیاں دے نال جلوہ فرما افراد خاندان اہل بیت سادات و پیران کرام علماء و مشائخ اہل سنت ایک ایک عالم دا نام لینا میری زبان واسطے شرف اور میرے دہن واسطے سعادت ولیکن وقت زنجیر پائے معززین علاقہ ملی مذہبی سماجی سیاسی شخصیات بانیان مہمانان اہل دل اہل محفل سامعینوں حاضرینوں ناظرین ذوی الاکرام والاحتشام اج دا ایک خوبصورت پروگرام ساڈے انتہائی مہربان اور کرم فرما محترم المقام عزت مآب انتہائی شفیق اور علمی شخصیت حضرت قبلہ مفتی اظہر حسین صاحب ترازی دامت فیودہم آپ نے اس عظیم الشان ادارہ جامعہ ترازیہ رضویہ تعلیم القرآن دا افتتاح کیتا خطیب پاکستان خطیب شعلہ نوا میرے انتہائی کرم فرما نواسہ رسول جگر گوشہ بطول حضرت قبلہ پیر سید محمد عرفان شاہ صاحب بخاری سلمہ الباری آپ دی وساطت نل آپ احباب دے اس پنڈے حاضری دا شرف حاصل ہو رہی ہے بھئی بڑی خوشی میسر آئی ہے آپ احباب دی محبت ویکھ کے آپ احباب دا پیار ویکھ کے حضرت مفتی صاحب نوں جس طرح تسی سپورٹ کیتا پروموٹ کر رہے ہو خدمت کیتی جے قرآن و حدیث دی خداوند عظیم تانوں برکات کثیرہ نال نوازے دارین دیاں خوشیاں اور برکتاں عطا فرمائے میرے تو پہلے جنہ بزرگاں نے خطاب کیتا انتہائی اعتماد نال سونیاں گلاں تواڈے تک پہنچائیاں اور میں انہاں بزرگاں نوں بھی سلیوٹ کراں گا کہ خوش طبعی انہوں نے ضرور فرمائی مگر قرآن و حدیث دے حقائق نال چھیڑ چھاڑ کرنے دی کوشش نہیں کیتی اے اہل سنت دا منہج اے اہل سنت و جماعت دے علماء دا مزاج صاحبزادہ صاحب گفتگو چ انہوں نے مزاح دا عنصر ضرور شامل کیتا مگر قرآن و حدیث دے جڑے حقیقتاں والے موتی نے انہوں نے بھورن دی کوشش نہیں کیتی میں گفتگو شروع کر دیتی قبلہ مفتی صاحب جیسے سنجیدہ تبا لوگاں دی ضرورت ہے میں افسوس اور تاسف نل کہہ رہے ہیں میرے ارد گرد ڈاکٹرز انجینئرز اسکالرز لیکچررز پروفیسرز بیٹھے نے کاروباری شخصیتاں جلوہ فرماؤ میرا سنی اسٹیج غیران دے ہتھے چڑھ گیا اور جو جاہل قسم دے نقبہ جاہل قسم دے میرے جیسے ٹوٹے پجے خطبہ بخدا جڑے لوگ قابل نہیں سن اسی انہاں دے حوالے اے اسٹیج کر دیتا میں آج دی نشست وچ عرض کرنا چاہواں گا گزشتہ راہ سالوات آئندہ راہ احتیاط سنیوں دلیا بیران دا ہجے بھی کچھ نہیں جگیا ہن بھی پڑھے لکھے لوگاں نو قائد مان لو تے نیویں پا کے انہاں دے پیچھے ٹر پاؤ انشاءاللہ بریکاں جنت دے بوئے تے لواواں گے اور اہل علم لوگاں دی یہ خاصیت ہوندی ہے جدوں گل کردے نے قبلہ جدوں دین دا معاملہ ہوندا ہے سنجیدہ ہو کے خدمت پیش کردے نے اللہ دا قرآن پڑھن لگا جاہلاں کولوں کدی توقع نہیں کیتی جا سکتی انہاں کولوں ایکسپیکٹیشن ہی قبلہ غلط ہوندی ہے کہ کوئی سنجیدگی نال گل کرنگے اللہ دا بابرکت کلام پہلا پارا سورۃ البقرہ آیت نمبر 67 پالن والا ارشاد فرماندے وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً قَالُوا أَتَتَّخِذُنَا هُزُوًا قَالَ أَعُوذُ بِاللَّهِ أَنْ أَكُونَ مِنَ الْجَاهِلِينَ قبلہ
آباد رہو میں قرآن دی روشنی چھڈ کے چلا تہاڈا اپنا مزاج اس روشنی نو قبول کر لو تہاڈی مرضی اندھیریاں گلیاں گلیاں چ پٹکدے پھرنے رہنے تہاڈی مرضی قبلہ صاحب زادہ صاحب تہاڈا پیار مینوں یاد رہے گا باؤ عاطفہ از ظرف زمان اے دے وچ اذکر پوشیدہ یا فعل امر جمع مذکر حاضر والا اذکرو سیگا پوشیدہ قبلہ آباد رہو مطلب یا ساڈے آقا نو کیا جا رہا ہے محبوبہ یاد کرو یا پھر بنو اسرائیل دی نسل دے او لوگ جڑے نزول قرآن دے ٹائم موجود سن انہاں نو مخاطب کر کے پروردگار فرما رہی ہے یاد کرو او ویلا قبلہ آباد رہو قال موسیٰ قبل یقبل قبلا فہو قابلون قبلہ انہوں تعلیل کر کے بنایا گیا قال یقولو صدقے جاوہ قولا فہو قائلن قولن وچو مشتق صدقے جاوہ دا مطلب اندہ کہنا حضرت موسیٰ ابن عمران دا ذکر خیر اللہ پاک نے چھیڑیا فرمایا یاد کرو او ویلا جدو موسیٰ صاحب طور نبی نے اللہ دے حکم دے نال قوم بنی اسرائیل نو فرمایا سی جدوں کہ او لوگ آئے اے پچھن واسطے سرکار اج سویرے سویرے ساڑھے قبیلے دا ایک بندہ مر گیا اسی مڈرر اسی قاتل دا پتہ پچھن آئے آپ نے فرمایا ان اللہ یأمرکم ان تذبح بقرۃ او پتر ضرب یضرب ضربا فہو ضارب و ضرب یضرب ضربا فذاک مضروب پڑھن پڑھان والے ایتھے پیچے پے جانے جے میں پوچھ لینا کاکا پگڑی آ لیا کہ ان کی ہے تے تو کہنے مصدریہ ہے تے میں تینوں پوچھ لینا پنجابی چ دس ان مصدریہ جڑا حروف ناصبہ وچوں اے دا عمل کتھے آ کے جاری ہو رہا ہے تے پتر تو ٹھوس ہو جانا ہے ڈونٹ مائنڈ ہاں ایداں تقریر سنی دی ہے ویکھو بچہ مسکرا پیا اے دا مطلب ہے او جاندا ہے جے نہ پڑھیا ہوندا اے دے توتے اڑ جانے سن پڑھے آئے تے انہوں پتہ ہے کہ میرے نال خطیب ایویں خوش طبعی پہ کردے نے تاکہ تقریر سوادی ہو جائے کیونکہ جویں چودھریاں نے دعوت کیتی ہوئے نا اے چودھری محمد بوٹا نے دعوت کیتی ہوئے بھاویں قبلہ 40,000 دا بکرا لے کے ٹھایا ہوئے پر بچیاں نو نال چودھری صاحب کہندے نے کڑیوں نال کھیرے کٹ لیو ٹماٹر کٹ لیو کیونکہ جدوں تک سلاد نہ ہوئے روٹی پھپدی نہیں میں قربان جاواں خوش طبعی شامل کرانگا مگر قرآنی حقیقتاں نال چھیڑ چھاڑ نہیں کرانگے کیونکہ اہل سنت دے منہج و منہاج نہیں ہے اللہ فرماندے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا بھئی انج کرو ان تذبحوا بقرہ پتر ان مصدریہ نے انہیں آکے فیل نو اسم دے معنی وچ ٹالنا ہوندا ہے اللہ فرماندے ایک گائے ذبح کرو قوم دے چودھری بٹر کے کہن لگے لو جی کر لو گل اللہ دے نبی جے طور تے جا کے اللہ نال راز و نیاز دیاں گلاں کرن والے نبی جے ساری دنیا تواڈے ہاتھ چوم دی ہے کہو جی نون سینس گل کر رہے ہو نعوذ باللہ اے انہاں دی گل دا ترجمہ قالو کہن لگے اتتخذنا حضوا حمزہ استفہامیہ تتخذو پتر سر اٹھا سیگا واحد مذکر حاضر والا میں قربان جاواں اتخاذن ادا مصدر ہوندے مطلب بنانا کہندے نے تسی سانو نشان مزاح بنا رہے ہو ساڈے نال شغل میلہ کر رہے ہو قال حضرت موسیٰ نے جلال وچ آ کے فرمایا ایک ہی پہ کہندے ہو او بے حیاؤ نبی اتے استہزاء دا نبی اتے شغل میلے دا الزام پہ لاندے ہو جھوٹیا اعوذ باللہ ان اکون من الجاہلین میں اللہ دی پناہ چاہنا کہ میں جاہلاں وچوں ہو جاواں اور میرے سنی مسلمانوں پتہ چلیا قرآنی حقیقتاں نال اللہ دے دین نال چھیڑ چھاڑ کر کے ٹھٹھا کرنا مزاق کرنا شغل میلہ لانا اے جاہلاں دا وتیرہ ہوندا ہے اہل علم اور سنجیدہ لوگ ہوتے سنجیدگی نال قرآن و سننا پیش کر دینے میں قربان جاواں اسی واسطے میرے نبی نے فرمایا نا العلماء ورثۃ الانبیاء پتر پھر پیچا پہ جائے گا وراثت میں پوچھ لینا ہے کیڑا سیگا تے نہیں ہونا صدقے جاواں پر وزن طلبۃ میں قربان جاواں حضور فرماندے نے میرے امت دے اہل علم لوگ نبیاں دے وارث نے بلکہ انگلیاں پھڑاؤ میں تانوں مدینے دی سیر کراواں امام طبرانی دی المعجم الاوسط دار الحرمین سوڈان تو چھپی ہوئی 10 جلداں والا نسخہ میری ذاتی لائبریری
ڈی وچ موجود ہے جلد نمبر 6 پیج نمبر 77 آؤ چلیے مدینے میں پنجویں گیر چ گڈی مدینے دیاں پہاڑیاں وال نو پا دیتی جڑا بہ گیا جڑا رہ گیا ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہم ارحم خلفاءنا قلنا یا رسول اللہ علیک الصلاة والسلام وما خلفاؤکم قال الذین یأتون من بعدی یروون احادیثی وسنتی ویعلمونها الناس او کما قال مصطفیٰ نے گورے گورے ہاتھ اٹھائے لبہائے منور کھلے حضور نے دعا منگی اے اللہ ساڈے خلفاء تے رحم فرما ایک کون دعا پیا منگ دے جدے منہ وچوں دعا دے لفظ جدا ہو کے آسمان وال نو ٹر دے بعد چنے قبولیت والے رجسٹر چ لکھ پہلے دیتے جاندے نے تے میں لکھیے ہے حرف عنایت دعا محمد دی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہے حرف عنایت دعا محمد دی ہاں ہے لفظ محبت دعا محمد دی اور بچا لبے گی اساں پاپیاں نو دوزخ تو بچا لبے گی اساں پاپیاں نو دوزخ تو ظہیر روز قیامت دعا محمد دی تاجدار ختم نبوت اٹھے ہوئے ہتھانو علی دے پوترے دا سلام حق محمد حق محمد حق محمد پاکستان میں قربان تے نثار جاواں صحابہ نے پوچھیا آقا جی کنہ نو دعاواں دئی جاندے ہو وما خلفاؤکم اے تواڈے خلفاء تواڈے نائب تواڈے جانشین کون لوگ نے اے مدارس دی خدمت کرن والے میرے مسلمان ویرو مسجداں تعمیر کرن والے ہو مسجداں جڑ ٹوپیاں تے پگڑیاں لے کے رکھن والے ہو علماء دیاں خدمتاں کرن والے ہو یاد رکھو کوئی 15 ارب روپیہ لا کے مسجد بناوے اللہ کی قسم کھا کے کہنا مولوی صاحب دے رتبے نو نہیں پہنچ سکتا کوئی 20 ارب روپیہ لا کے ادارہ بناوے مگر ادارے دا پڑھان والا 15,000 تنخواہ لینے والا مولوی اس مفتی دیاں جتیاں پاکاں نال لگی ہوئی پاک مٹی دے ذریاں دا مقابلہ نہیں ہو سکتا مصطفیٰ فرما رہے نے اے اللہ ساڈے خلفاء تے رحم فرما عرض کیتی آقا جی تواڈے خلفاء تواڈے نائب لوگ کیڑے لوگ نے فرمایا الذین یأتون من بعدی یروون احادیثی و سنتی ویعلمونها الناس اور میریاں چمک دیاں پیشانیاں والے او امتی جڑے میرے تو صدیاں بعد جنم لین گے لوکاں نو میریاں حدیثاں تے میریاں سنتاں پڑھ پڑھ کے سنان گے پڑھ پڑھ کے سکھان گے نہیں بولے سبحان اللہ تہاڈا قصور بھی نہیں سانو ٹائم ہی ادو ملتا ہے جدو بندیاں دی کیپیسٹی ختم ہو جاندی ہے جدو بندیاں دا دھیان بھی قبلہ اس درجے دا نہیں رہندا لیکن پھر بھی حق ہی رہندا ہے قبلہ ہوکا حق دا میں لائی جانا ہے او میں ساڈے بزرگاں طرح مکئی دی سبحان اللہ تے پھر ہے ہی ہے نا تسی نام ہی بولے میں قربان جاواں اے قبلہ علی ساؤنڈ والیاں دی کیا بات ہے ہم نہ آپ ہوتے نا تو پھر کون ہمارا ہوتا ہے تسی جگاڑ لا رہے ہو
تے قبلہ گگو منڈی والے اج لے دے گئے سن جہو جے مزاج وچ بیٹھے نے پتہ نہیں کہدے تے غصہ ہے خدا دی قسم انج کر کے ویکھ رہے نے انج کر کے بھائی جان میں تے سلیوٹ مارن والا بندہ میں تے تانوں تنگ نہیں کیتا او بابے ہوراں نے سخت جملے جڑے بولے او جانو تے او جانن تے تسی جانو اسی تے قبلہ درویش آدمی ہاں اتی تے سلیوٹ مار کے جانا آؤ ذرا شان و عظمت سماعت کرو کون ہوندے نے علماء میں امام بخاری دی گل چھیڑن لگا جنوں امت ناصر الاحادیث النبویہ کہندی ہے جنوں حضور دے غلام سید الفقہاء والمحدثین دے نام نال یاد کردے نے جنوں پوری امت حافظ الحدیث کہندی ہے ہر ٹٹا پچا بندہ اٹھ کے کہندے بخاری ہمارا ہے میں تینوں دسنا بخاری کنہ دے پتر ہے سر اٹھا صدقے جاواں امام بخاری رحمہ اللہ تعالی آپ بچپن وچ یتیم ہو گئے مفتی صاحب تھوڑے والد گرامی دا سایہ اللہ تھوڑے سر تے سلامت رکھے اللہ رسول تو بعد ایک بندے دا سب تو وڈا سہارا او دے ماں باپ ہوندے نے باپ کون ہوندے دنیا چھڑ جاوے تے صاحبزادہ صاحب نابالغ بچے دا نام بھی کوئی نہیں لیندا لوکی یتیم کہہ کے اگنورنس دا شکار کون ہوندہ والد یتیمہ دی گل چھیڑ دیتی میں صحیح بخاری میرے آقا نے اپنی سبابہ اور وسطہ دو انگلیاں مبارکہ اٹھائیاں فرج بینہما شیئا دوما انگلیاں چھ تھوڑا جیا فاصلہ رکھیا فرمایا آنا وکافل الیتیم فی الجنت ہاکذا غلاموں جے میں محمد دیاں دو انگلیاں جڑیاں اکٹھیاں نے نا تھوڑے جے فاصلے تے اسی طرح میں اور یتیم نو پالن والا بہشت دیاں وادیاں چکٹھے ہوواں گے اوہ اپنے ملے دے یتیماں نال پیار کریا کرو اے جڑا ادارہ بن رہا ہے ایتھے یتیم بچے آ کے روٹی کھان گے ایتھے یتیم بچے آ کے قال اللہ قال رسول اللہ دے نغمے اللہ پڑھ گے تیری روح تینوں شاباش دے گی یتیم دے سر تے ہاتھ رکھنا کتنا بڑا ثواب ہے میرے نبی فرماندے نے جس بندے نے کسی یتیم بچے دے سر تے ہاتھ رکھیا او دے سر دے والاں وچوں جتنے وال دے ہاتھ دی تلی تھلے آن گے اللہ اتنے گناہ اس بندے دے بخش دے گا اتنے درجے بلند کر دے گا تے میں لکھیے نظر انداز نہ کرے صدا کوئی یتیمہ دی خدا ویرت نہیں کردا دعا کوئی یتیمہ دی اور محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھامی محمد دی یتیمی یاد کر کے دل نو سمجھامی نظر نو جے بری لگے ادا کوئی یتیمہ دی خدا ویرت نہیں کردا دعا کوئی یتیمہ دی اور صدا رحمت دے بدلاں دی ربے گی چھاں تیرے گھر تے صدا رحمتی اے جنہاں نے 50,000 لاکھ روپیہ دیتا ہے تو انہوں سلیوٹ مارنا تے جنہیں 1000 دیتا ہے تو انہوں دوما تھانل سلیوٹ مارنا کیونکہ انہاں دے پڑھولیا جتانے سن انہاں دے کھیسے پھلے ہوئے سن وہ تاں 2.5 لاکھ دے گئے نے میرے ویرے دی جیب خالی سی خدا دی قسمیں انہاں نو شاباش تو انہوں ڈبل شاباش تے میں نہیں رب رسول نے بھی ماڑیاں نو ڈبل شاباشاں دیتیاں نے انہاں دے پیسے یتیم بچیاں دے کم آن والے نے صدا رحمتی تے بدلاں دی روے کی چھاں تیرے گھر تے جگہ تو اپنے بیڑے بچے
بنا کوئی یتیماں دی اور سکینہ سوچ دی ہووے کہ وچ بازار کوفہ دے کہ شاید وے بھی ہندی قبلہ آباد رہو کہ شاید اے بھی ہندی سزا کوئی یتیماں دی میں قربان جاواں میرے کل گلاں بہت ساریاں وقت تھوڑا مفتی صاحب تھوڑا پیار مینوں یاد رہے گا اللہ تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے امام بخاری 55 وچ یتیم ہو گئے اہل فضل و علم لوگ جان دے نے قبلہ بڑے بڑے سید زادے بڑے بڑے پیر اور بڑے بڑے فقیر اور بڑے بڑے اللہ دے ولی بڑے بڑے صحابہ اور انبیاء ایون کے امام الانبیاء اے 55 وچ ہستیاں باپ دے سائے تو محروم کیوں ہو گئیاں بابیو کیونکہ سونا کندن اودوں بندا ہے جدوں پٹھی چ سٹ کے تپایا جائے قربان جاوا قبلہ آپ دی بابا درد دل کون سنے گا کنو سنائیے او میرے بچیوں سر اٹھاؤ امام بخاری دی امی جان قبلہ رحمت اللہ علیہ نے آپ دی شکشہ تعلیم و تربیت دا بیڑا اٹھایا مفتی صاحب نل مختصر میرا یارانہ اے ہون تو ہی شروع ہویا ہے جتنی مرتبہ ٹاک شو کی تھی اپنی امی جان دا ذکر لازمی کیتا ہے حتیٰ کہ انہوں نے مائک تے کھلو کے اپنی امی نو سلیوٹ مارے نے صدقے جاواں یقیناً اے ماما دیاں گوداں پہلیاں درس گاواں ہوندیاں نے امام بخاری دی امی نے دوجی شادی نہیں کی تے کدرے میرا بچہ رول نہ جاوے صدقے جاواں خطیب بغدادی علیہ الرحمہ دی تاریخ بغداد دارالکتب العلمیہ بیروت والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے عدیل ضیاء صاحب فوجی شکیل صاحب سر اٹھاؤ حافظ سلیم ارشد پٹی صاحب صاحب زادہ صاحب تو انہوں گواہ بنا کے کہہ رہے ہیں میں حق دا ہوکا لان لگا میں اپنے لیول تو تھلے نہیں آنا مجمع پاہمیں بوے تے پاہمیں چلا جاوے ہوکا میرا حق دا ہوئے گا صدقے جاواں 24 جلدان دی کتاب جلد نمبر 2 پیج نمبر 11 تے لکھیا ہویا ہے ذہبت اینا محمد ابن اسماعیل فی صغرہ امام بخاری تے ایک اور بپتا آئی ایک یتیمی آ گئی اتوں بچپن وچ اکھاں دی روشنی چلی گئی بخاری نبینا ہو گئے ماں نے گود چپڑے پتر نو اٹھائی رکھنا ہر وقت روندیاں رہنا رات نو رو رو کے دعاواں کردیاں سو جانا ایک رات ستیاں فرات والدت فی المنام ابراہیم الخلیلہ اور جدو ستیاں آنکھ دا بوا جدو قبلہ بند ہویا نا بخت دے دروازے کھل گئے معمار کعبہ ابراہیم خلیل اللہ گڈ نیوز لے کے آ گئے فرمایا یا حاضی قد رد اللہ علی بنی کی بسر تیرانیے تیریاں دعاواں اللہ نے قبول کر لیاں تیرے اتھرواں دے صدقے رب نے تیرے بچے دیاں اکھاں دا نور لوٹا دیتے صبح سویرے جدو تہجد ویلے اماں جی اٹھیاں بخاری دا متھا چمیا پتر اٹھ تہجد دا وقت ہو گیا صدقے جاواں جدو بخاری نے اکھاں کھولیاں تے حضرت قبلہ آباد رہی اللہ عزتاں وچ اضافہ فرمائے آپ دی امی جان نے پوچھیا پتر لائف وچ کوئی چینج آیا ہے کوئی تبدیلی ہاں اماں تیرا پاک چہرہ میں اپنے نینا نال تک رہا وا اور ماما دیاں دعاواں قبول ہو جاندیاں نے تے تسی میں نو کہا سی میری امی تو اڈائے کلام سن دیاں نے تے میں انہاں دے نام کر رہا میں لکھی ہے جن شکے میں چون جایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہن ماں نہیں لبنی نہیں لبنی او دے حصے جو آیا سی ایک پھل کا دوپہرانو او بھی تینو کھوایا سی ہونو ماں نہیں لبنی ہونو ماں نہیں لبنی ہونو ماں
نہیں لبنی او باپ نہیں لبنا جن نے ٹرنا سکھایا سی جن نے چک کے کھڈایا سی ہن ماں نہیں لبنی انج ہے تے او ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے انج ہے تے او ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے جن نے جینا سکھایا سی ہن ماں نہیں لبڑی امام بخاری دے حق ماں دیاں دعاواں قبول ہو گئیاں قدرت مسکرا کے بولی اے بخاری دی والدہ تیرے پتر دیاں اکھاں دا ظاہری نور بھی اسی دتا تے انہوں علم دی روشنی عطا کرانگے جس روشنی تو ایک عالم فیض یاب تے مستفید ہوئے گا تے بخاری دی حق ماں دیاں دعاواں قبول ہوئیاں کون بخاری کس علم تے ذکاوت تے ذہانت تے جبل استقامت دا نام کس جرت دا نام بخاری ہے میں قربان جاواں جن نے بڑے بڑے چودھریاں دے سامنے اکھا چ اکھا پا کے گیا فیصلہ وہی ہوئے گا جو اللہ دا قرآن کہندا ہے جو مصطفیٰ دی زبان فرماندی ہے فیصلہ چودھریاں تو ڈر کے ایک نمبر مفتیاں دے فتوے بدل دے نہیں کون بخاری میں صدقے تے قربان جاواں امام اجل امام بدر الدین عینی علیہ الرحمہ اپنی مشہور تصنیف لطیف عمدۃ القاری لشرح صحیح البخاری مکتبہ رشیدیہ کوئٹہ تو 23 جلداں وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے یہ دی جلد نمبر 1 صفحہ نمبر 47 اتے لکھ دینے کہندے نے امام بخاری علیہ الرحمہ نو بچپن وچ 70,000 حدیثاں زبانی یاد سن بسم اللہ سنن ابی داود شریف دی بک وائز نمبرنگ کے مطابق حدیث نمبر 3660 ان زید بن ثابت رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم ندر اللہ امرأن من سمع منا حدیثا فحافظہ حتی یبلغہ او کما قال اے مفتی صاحب جیسے سنجیدہ طبع لوگاں واسطے میں کہہ رہی ہاں حضور دی حدیث جے سرکار فرماندے نے جس میری امت دے عالم نے ایک حدیث یاد کر کے میری امت دے لوگاں تک پہنچا دیتی میں محمد دی دعائے اللہ انہوں سدا آباد رکھے او دے چہرے نو شاداب رکھے بلکہ امام ابن عبد البر علیہ الرحمہ آپ دی عربی کتاب مستطاب جامع بیان العلم و فضلہ دار ابن الجوزی عرب شریف تو تباہ شدہ میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں 2 جلد نمبر 1 صفحہ نمبر 196 حدیث نمبر 208 پڑھ دوں پوری حدیث اچھا یار سارا مجمع ایک پاسے ہے سفید ریش بزرگ ساڑھے ایک پاسے ایک باری پھر کبھو ہم والا یار تواڈی کیا بات ہے تواڈے جیسے لوگاں دی حوصلہ افزائی ساڈے جیسے قبلہ ڈگن دے قریب جڑے بندے ہوندے نے نا انہاں نوں بھی سہارا مل جاندا ہے کیونکہ ڈوبدے نوں تنکے دا سہارا ویکھو پورا مجمع نمبردار بن کے بیٹھا ہے ایک کوئی محمد دے در دا فقیر بن کے اینج کر کے ہاتھ کھڑے کر کے عالم نوں داد دے رہا ہے تسی بھی داد دینی چاہو تے کہو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہاتھ اچھے آواز اچھی لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ غلام ہے رسول کے غلام ہے لبیک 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 یا رسول اللہ اسٹیج پہ کسے دے ہاتھ 1 انچ بھی تھلے نہیں ہونے چاہیے جتھے تک جا سکتے ہیں ایتھے تک کھڑے کر کے لبیک یا رسول اللہ لبیک
لبیک یا رسول اللہ غلام ہے رسول کے غلام ہے غلامی رسول میں موت بھی قبول ہے موت بھی قبول ہے شاہ صاحب تھوڑی آواز ڈبل ہونی چاہیے جو ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے سٹ مار کے سینے تے کہہ رہے لبیک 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 یا رسول اللہ لبیک نعرہ رسالت میرے پترو آباد رہو تواڈی یہ محبت بھری ادا مینوں یاد رہے گی اللہ تانوں خوشیاں اور برکتاں عطا فرمائے ریفرنس سنیا جے عربک ٹیکسٹ میرے آقا دا مٹھڑا فرمان سونا قول مٹھڑا بول سماعت فرمایا ان ابی ہریرہ رضی اللہ عنہ وان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من حفظ على أمتي 40 حديثا من السنة كنت له شفيعا يوم القيامة أو كما قال میرے بلوے کہ look at me بابا جی انظر الیہ آنکھ آنکھ پایو میں تنو مدینے لے کے چلنا مصطفیٰ فرمان دے نے میرے جس امتی نے میریاں 40 حدیثاں یاد کر کے میری امت دے لوکاں تک پہنچائیاں کل قیامت دے دن او دا شفیع میں آمینہ دلال ہن میں سائن آف انٹیروگیشن لگا کے پتر چٹی ٹوپی آلیا تیرے کو پوچھنا چاہنا وہ جڑا 40 حدیثاں یاد کرے وہ دا شفیع تے آمینہ دلال سرکار نے سند شفاعت عطا کر دیتے تے بابے جن نے بچپن وچی 70,000 پڑھ لیاں تے یاد کر لیاں اور جدوں آپ دا وصال ہویا 2 لاکھ دے راؤنڈ اباؤٹ حدیثاں آپ نو زبانی یاد سن امام بخاری رحمت اللہ تعالی علیہ قبلہ آباد رہو تہاڈا پیار مینوں یاد رہے گا امام بخاری کس پہاڑ دا نام جے سنیا تے اے کئی بندے قبلہ بند کمریاں چ بیٹھ کے جنہ دی جرت نہیں کسے نالے مفتی صاحب تہاڈی اکھ تے پا ہی نہیں سکدے تہاڈیاں اکھاں دا رنگ ہی اللہ نے ایڈا سوہنا بنایا ہے ادھا ک منٹ ٹھک سکدیاں نے اس تو 31واں سیکنڈ ہونا ہے تے بندے دیاں نظراں جھک جانیاں نے نالے سنی ماں دے سنی شیر پتر قبلہ انہاں دی اکھ چ اکھ کوئی جاہل پا بھی کیویں سکدا ہے بند کمرے چ کوئی یوٹیوب پر بیٹھ کے اور 2-4 لاکھ روپیہ خرچہ کر کے ویڈیو بنا کے للکرے مارے آسان ہے میدان اچ گل کرنا اوکھا ہے پتر اونج تے جڑا مرضی بندہ کہی جاوے بخاری ساڈا ہے میں دساں بخاری کہ دے پتر دیوبندی بیٹھے ہوو گے اہل الحدیث بیٹھے ہوو گے اہل تشیع بیٹھے ہوو گے میرے سنی ویرے بیٹھے ہو صدقے جاواں گل تواڈے تے نتیجہ تواڈے تے چھڑ دینا کہ بلا تسی جواب دینے بخاری کنہ دا ہے کنہ دا قائد کنہ دا امام ہے جڑے پڑھدیاں قرآن لتاں تے نعوذ باللہ رکھ لین او کیڑے منہ نال کہن گے بخاری ساڈا قائد ہے میں دسن لگا بخاری دی کیٹیگری امام اجل امام مزی رحمت اللہ تعالی علیہ دا کلمی علمی شاہکار تہذیب الکمال فی اسماء الرجال بیروتی نسخہ 35 جلداں والا میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 24 صفحہ نمبر 442 اور 43 اتے لکھیا ہویا ہے امام بخاری نے 6 لاکھ حدیثاں وچوں 7563 حدیثاں گلستان احادیث وچوں خوشہ چینی دی ادا ویخ 7563 چنیاں تے تکرار والیاں کڈ کے 2600 اور ٹوٹل صرف اونلی 2600 حدیثاں بخاری نے 16 سالاں چ کلیکٹ کر کے کتاب بنائی الجامع المختصر صحیح المسند من امور رسول اللہ وسننہ وایامہ امام بخاری دی اے تالیف لطیف بخاری شریف دا میں پورا نام لیا پتر تو تے مدرسے دا طالب علم ہے تو تے بولنا یار باقیاں نو تے اسی آپے بلا لواں گے میں صدقے جاواں امام بخاری نے 16 سالاں وچ 2600 حدیثاں پاکاں دا اے مجموعہ تیار کیتا وجہ کی بن گئی پتر اینی دیر کیوں لگے بخاری خود فرماندے
نے ما وضعت فی کتاب الصحیح حدیثا الا اغتسلت پیچا پہ جانا ہی پتر میں پھر پوچھ لینا ہی اغتسال ان وچوں اغتسال دی میں گردان سن لینی یا پتر تیرے کو نہیں جانی تینوں صرف صغیر میں قربان جاوا آپ فرماندے نے الا اغتسلت قبل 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 ذالک وصلیت رکعتین کہندے نے میں جدو صحیح بخاری اندر حدیث لکھنی پہلے تازہ غسل کرنا پھر 2 رکعتاں نفل پڑھنیاں 2 رکعتاں نماز پڑھ کے پھر قلم تے دوات لے کے محمد دی حدیث لکھنی شروع کرنی جڑا کبھی محمد میرا بڑا پڑھا ہے اس بے حیا نو شرم نہیں آندی بخاری نو اپنا قائد کبھی نہیں بولے سارے بولو نا سبحان اللہ اور اونچی آواز میں بولو نا سبحان اللہ بخاری جن نے مصطفیٰ دی حدیث دا ایڈا ادب کیتا محمد دے جگر دے ٹکڑے حسین دا کیڈا ادب کردہ ہوئے گا جس بخاری نے حضور دی حدیث نل ایڈا ادب السلوک کیتا او سرکار کائنات دی ذات نل کدنا خوش اعتقاد عقیدہ رکھن والا بندہ ہوئے گا میں قربان تے نثار جاواں پھر جدوں امام بخاری علیہ الرحمن نے باب بننا باب نو عنوان دینا خود فرماندے نے میں منبر مصطفیٰ تے قبر مصطفیٰ دے درمیان آنا 2 رکعتاں نفل نماز پڑھنی پھر عنوان دینا صدقے جاواں امام بخاری دی التاریخ الکبیر وچ خود اس مقام دا مقام آپ نے لکھیا ہے فرماندے نے حضور دی حدیث ما بین قبری و منبری روضۃ من ریاض الجنہ میری قبر شریف اور میرے منبر پاک دے درمیان جڑا ٹکڑا ہے جنت دا ٹکڑا ہے بابیو تسی اکو پاسے غور کری آندے ہو دوجے پاسے تسی غور نہیں کیتا بخاری دا عقیدہ ہے وے مصطفیٰ نو پتہ سی کہ میری قبر عائشہ دے حجرے چ بننی ہے میں صدقے جاواں جنت دا ٹکڑا میں تقریر نو مکان لگا آخری گلاں پیش کرن لگا میں لکھیا تے باقی مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے تاجدار ختم نبوت طیبہ کے مہکتے ہوئے گلزاروں کے کیا کہنے ان پھولوں کے کیا کہنے ان خاروں کے کیا کہنے تاجدار ختم نبوت ویسے تو محمد کے اصحاب ہیں عالی سب سوئے ہیں جو پہلو میں 2 یاروں کے کیا کہنے تاجدار ختم نبوت چلتے ہیں ظہیر احمدی میرے بل بیکھیو چلتے ہیں ظہیر احمدی قدسی بھی دبے پاؤں سرکار کی نگری کے بازاروں کے کیا کہنے لبیک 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 یا رسول اللہ لبیک توجہ ہے سارے ہیں دی میں اپنے پڑھے لکھے دوستانوں زندگی دے جڑے رونقاں میلے تک چکے جڑے میری ایج دے نے آمین یا میرے تو ایج دے اعتبار نال وڈے نے بھئی تانوں گزارش ہے میرے پترو میرے مترو میرے بزرگو اے اسٹیج نبی پاک دی امانت ہے انہوں حقداراں دے ہاتھ وچ دیو اس اسٹیج اتے پڑھے لکھے لوگ آنے چاہیے نے اور جس لائق جڑا بندہ ہوندہ ہے انہوں اتھے رکھیا کرو جڑا بندہ اسٹیج تے آن دے قابل نہیں انہوں اسٹیج تے آن نہ دیا کرو ساڑھے ہاں if you don't mind قبلہ میں عرض کراں اے چمک دے متھیاں لے لوگ بیٹھے ہو اللہ توڑے رزق حلال وچ عزت وچ مالو منال وچ چودراہٹ وچ دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے گل غلط کراں تے مینوں ٹوک سکدے ہو
بھئی انہاں لوکاں نال جڑ جاؤ، انہاں لوگاں نال محبت، انہاں لوگاں دا ساتھ دیو۔ تے میرے دوستو اے اس اسٹیج تے بہن دے قابل صرف وہ بندہ ہے جدے وجود اتے بھی مصطفیٰ پاک دی شریعت دی مہر ہووے، جدی سوچ اتے بھی مصطفیٰ پاک دے دین دی مہر ہووے۔ تسی چونکہ ٹھوکنا وجانا چھڑ دیتا، خبرگیری چھڑ دیتی، یہ ساڈا اسٹیج غیرہ نے کھو لیا۔ اور آ جاؤ چنگے رہو گے، واپس آ جاؤ۔ ساڈے ارگے مولویاں نو تقریر واسطے صدقے 50-50 ہزار روپے دیندے ہو، اپنے قریبی مدرسے نال محبت والا سلوک کرو، اہل علم لوگاں دی خدمت کرو۔ اور میرے پترو، میرے مترو، ایتھوں آپاں کچھ نہیں لے کے جانا، سب پراؤنے ہیں، لیکن جڑی اٹ تسی مدرسے چ لا دیتی، مسجد چ لا دیتی، جدوں تک اوتھے پیشانیاں چکدیاں رہنیاں نے، اللہ دا قرآن تلاوت ہوندا رہنا ہے، مصطفیٰ دے مٹھڑے فرمان تلاوت ہوندے رہنے نے، قبر وچ نور دن بدن وددا ہی رہنا ہے۔ میں قربان جاواں انہاں علم والیاں دی شان، اے تواڈی نظر وچ معاشرے دا عضو معطل ہون گے، مگر حضور نے انہاں دیاں شاناں کس دھج نال بیان کیتیاں۔ قبلہ مسند دیلمی مکتبہ وحیدیہ پشاور تو چھپی ہوئی 6 جلداں دی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ اس کتاب دی جلد نمبر قبلہ 5 صفحہ نمبر 486 اتے میرے آقا دی حدیث موجود ہے۔ زبانی میں ساریاں حدیث یاد نے مگر میں ٹکڑے پڑھ دینا۔ حضور فرماتے ہیں یوزن یوم القیامت مداد العلماء و دم الشہداء، قیامت دن اللہ دی اجازت دے نال فرشتے ترکڑی وچ رکھ کے عالم دے قلم دی سیاہی، شہید دیاں رگاں وچوں اللہ دے رستے وچ نکلن والے خون دے تبکے رکھ کے تولن گے۔ حضور فرماندے نے فیرجح امداد العلماء علی دم الشہداء، شہیداں دے خون نالوں عالماں دے قلماں دی سیاہی وزنی ثابت ہوئے گی۔ مولوی کہہ کے، قاری کہہ کے، قبلہ حافظ جی کہہ کے نظر انداز کرن والے چودھریوں، یاد رکھو تھے کھلیاں اکھاں نال انہاں علماء دا مقام تانوں ویکھنا پوے گا۔ میں نہیں پیا کہندا، مسند الرؤیانی وچ حدیث مبارکہ لکھی ہوئی ہے، ان ابی موسیٰ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم یبعث اللہ العباد یوم القیامت ثم یمجز العلماء فیقول یا معشر العلماء انی لم ادع فیکم علمی وانا ارید ان اعذبکم اذهبوا فقد غفرت لکم، او کما قال سر اٹھائیو میرے پتر سودا ایک نمبر جے سنی عالمہ کول، نہ ایدر دی گل نہ اوتر دی گل، سدھی مدینے وال جان والی گل تے مدینے ڈائریکٹ بہشت تک پہنچان والی گل۔ آقا فرماندے نے کل قیامت دے جدوں ساری دنیا دے لوگاں نو قبراں چ اٹھا کے میدان حشر چ اکٹھیاں کر لیا جائے گا، قبلہ اتھے اچے آن گے، نیویں آن گے، تگڑے آن گے، ماڑے آن گے، تواڈے ورگے سونے آن گے، میرے ورگے قبول صورت آن گے، اتھے وعدہ وفا کرن والے پاکستان فوج دے کمانڈر بھی آن گے، اتھے بغیرت پیسیاں تے وکن والا امریکہ دا پٹھو انڈیا بے حیا بھی آئے گا، اتھے ساری دنیا دے لوگ آن گے۔ آج وہ تو کیا ان کے فرشتے بھی آئیں گے، یہ وعدے کی شب نہیں ہے، دن ہے حساب کا۔ مصطفیٰ فرماندے نے دنیا ساری اکٹھی ہوئے گی، ثم یمجز العلماء، اللہ اہل علم نو وکھریاں کر لے گا، او مولویاں تے میمہ بنان آلیو، لطیفے بنان آلیو، او مولویاں نو تانے مارن والیو، اوتھے کھلیاں اکھاں نال اے منظر تکنا پینا دے۔ صدقے جاواں جڑے کہندے نے مولوی بشکے گئے تے ساری دنیا بشکی جانے گی، اوتھے تیرے ورگے راشیاں نو، رشوت خوراں نو، تیرے ورگے سفارشاں منن والیاں نو، تیرے ورگے لوکاں دا غریباں دا مال ہڑپ کرن والے ٹھیکیداراں نو اوتھے موتیاں کر کے فرشتے کوڑے مار رہے ہون گے۔ اوتھے اللہ دی عزت دی قسم حق دا ہوکا لان والے مولویاں دی شان ویکھن والی ہوے گی۔ آقا فرماندے نے اللہ عالماں نو اکٹھیاں کر کے اپنی شان دے مطابق خطاب کر کے فرمائے گا یا معشر العلماء انی
لم ادع فیکم علمی وانا اريد ان اعذبکم. اے عالم دین لوگو رب حکم ہوئے اللہ فرمائے گا میں تانوں اپنا علم اس واسطے تے نہیں سی دیتا کہ میں تانوں عذاب دا شکار کراں. میں انہاں اکھاں نوں اگ وچ کیویں سٹاں او جنہ اکھاں نال میرا قرآن ویکھ دے رہے ہو میرے محمد دی حدیث ویکھ دے رہے ہو. میں انہاں ہونٹاں نوں بھن کے توڑ کے کیویں انہاں دنداں نوں اگ دی نظر کر دیواں جنہ ہونٹاں نال میرا قرآن تلاوت کر دے رہے ہو جنہ زباناں نال میرے مصطفیٰ دی حدیث قرات کر دے رہے ہو. اللہ فرمائے گا انہاں ہتھاں نوں کیویں جہنم دا ایندھن بنا دیواں جنہ ہتھاں وچ قرآن اٹھاندے رہے ہو کتب فرمودات مصطفیٰ اٹھاندے رہے ہو. بلکہ میں نثار تے قربان جاواں. اللہ فرمائے گا اذهبوا فقد غفرت لكم جاؤ میں تانوں بخش دیتا. قبلہ میں قربان تے نثار جاواں. آخری حدیث سن لو تے آخری دا مطلب آخری اس تو اگے کوئی بھی گل نہیں ہونی صرف میرا کلام. مصطفیٰ پاک فرماندے نے امام بیہقی شعب الایمان وچ نقل کردے نے مصطفیٰ کریم علیہ السلام نے صحابہ نوں یہ گل سنائی یبعث العالم والعابد قیامت دا دن میدان حشر دے اندر اللہ اکبر جل جلالہ دے سامنے ایک عالم پیش کیتا جائے گا ایک زاہد و عابد صوفی صاحب پیش کیتے جان گے. صوفی دی واری ہے کہ مولا حکم فرما. اللہ فرمائے گا ادخلوا الجنہ پلیز انٹر دا پیراڈائز. صوفی دیو کھول دیتی اسی جنت جاؤ تے صوفی صاحب قبلہ میں قربان جاواں پہلا پاندے ہوئے جنت دے بوہے دا رخ کرن گے. جدوں عالم دی واری آئے گی قدم ودان لگے گا رب دا حکم ہوئے گا اس بت مولوی جی رک جاؤ. عرض کرے گا ربا قیامت آ گئی میدان حشر سجیا ہویا ہے ربا دنیا وچ بھی ذلت برداشت کی تھی. کسے چودھری نے آکھیا مولوی رولا بڑا پاندا ہے قبلہ آباد رہے تھوڑا پیار میں نوں یاد رہے گا. کسے نمبردار نے آکھیا مولوی رولا بڑا پاندا ہے. کسے نے آکھیا سی فلم ڈرامہ ویکھ رہے ہوندے ہیں اے وچ تلاوت کر رہے ہوندے لاؤڈ سپیکر دے. کسے نے کوئی تانا ماریا کسے نے کیا مدرسے دے پیسے کھا گیا کسے نے کیا مسجد دے مینار دا چندہ کھا گیا. ربا کسے نے کوئی تانا ماریا کسے نے کوئی مینا ماریا پھبتیاں کسیاں انگشت نمائیاں کیتیاں جگ ہسائیاں ہویاں. ربا اتھے بھی برداشت کر دے آیا اتھے بھی ان برداشت کرنا پائے گا. ایڈی توہین ایڈی ذلت ربا صوفی نو جنت دے دیتی ہے منو روک لیا. انہیں کلے نے نماز پڑھی میں ہزاراں نو نمازی بنایا. انہیں کلے نے قرآن پڑھیا میں ہزاراں قرآن دے حافظ بنائے. انہیں کلے نے حدیث پڑھ کے عمل کیتا میں ہزاراں مفتی پیدا کیتے اسکالر پیدا کیتے میں خدا میں حدیث پیدا کیتے. اللہ فرمائے گا حتی تشفع للناس بما احسنت ادبہم. مولوی جی صوفی نو تائیں تے جان دیتا ہے تسی رک جاؤ. او کلا پڑھدا رہا ہے کلا جائے گا تو جنہاں نو پڑھاندا رہا ہے انہاں نو نال لے کے جلوس بنا کے جانا. آہا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید تاجدار ختم نبوت الجہاد الجہاد. تے میں لکھیے تور آن بان ویکھ کے عالماں دی شان ویکھ کے عالماں دی شان ویکھ کے تسی بھی کہنے قبلہ تور آن بان ویکھ کے عالماں دی شان ویکھ کے بولو عالماں ویکھ کے ایک طور آن بان ویکھ کے. نقیب بھی عالم دین نے تائیں جنہوں نے جوش آیا ہے نہیں تو کوئی دوجہ نقیب ہوں انہوں انج کر کے ویکھنا سی لے مولویاں دی شان دا مطلب نقیباں دی توہین. تسی بھی علم پڑھو نا مولوی دی شان بیان ہوئے نال تہاڈی بھی شان دھکے نال بیان ہو جاوے. نعت خانو تسی بھی داڑیاں رکھو تسی بھی علم دین پڑھو نا مولوی دی شان بیان ہوئے نال تہاڈی بھی شان بیان ہو جائے. کہ طور آن بان ویکھ کے کیمرے والے ہو میرے والے ویکھو اللہ تانوں جزامہ عطا فرمائے.
ایک طور آن بان ویخ کے عالم دی شان ویخ کے قیامت والے دن بنی آج کر کے ویکھن ہونگے ویکھدے ہونگے تے میں کہاں گا لوک نے حیران ویخ کے عالم دی شان ویخ کے بولو نا عالم دی شان ویخ کے بولو عالم ویخ کے ہاں عالم دی شان ویخ کے اور اہل جہان من گئے چودھری تے خان من گئے ہاں اہل جہان من گئے چودھری تے خان من گئے این کامران ویخ کے عالمان دی شان ویخ کے میں قربان جاواں ادارے نو بھی اللہ سلامت رکھے اس شہر نو اس خطے نو جنہ لوگاں نے خدمت کی تھی بھی علی دا پوترا تو انہوں ہاتھ اٹھا کے سلام کر دے یقیناً توڑیاں حق حلال دیاں روزیاں ضائع نہیں ہون گیاں اللہ اس ٹکڑے نو سلامت رکھے پاکستان نو سلامت رکھے تے کب پاک سے زمین شاد باد کشور حسین شاد باد بولو کشور حسین شاد باد اے اللہ یہ سبز ہلالی پرچم لہراتا ہی رہے اے اللہ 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 اے اللہ یہ سبز ہلالے پرچم لہراتا ہی رہے پاکستان ہمیشہ ایسے جگمگاتا ہی رہے پاک سے زمین شاد باد کشور حسین شاد باد ختم کرو یہ ظلم اور دہشت اے امن کے رکھوالو ختم کرو یہ ظلم اور دہشت اے امن کے رکھوالو پوری قوم ہے ساتھ تمہارے اے وطن کے رکھوالو پاک سے زمین شاد باد